پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ نیو یارک ٹائمز جموں تھے تعلق رکھنے والی معروف صحافی انورادھا بھسین دے مضمون سن مقبوضہ جموں کشمیر وچ آزادی صحافت تے بھارتی پابندیاں کو بے نقاب کیتا ہے۔ انورادھا بھسین دے مضمون بھارتی آزادی صحافت تے مودی دے آخری حملے دے آغاز سن بی جے پی دے رہنماواں کو تملا دیتا ہے۔ اپنے مضمون وچ انورادھا بھسین سن لکھیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ اہم خبراں کو دبایا جاندا ہے، مختصر کیتا جاندا ہے یا انہاں کو تروڑ مروڑ کے حکومتی مقاصد دے واسطے بیان کیتا جاندا ہے۔ دی کشمیر ٹائمز دی ایگزیکٹو ایڈیٹر انورادھا بھسین دے مطابق مقبوضہ جموں کشمیر وچ صحافی برادری سخت خوف دے ماحول دے اندر اپنی پیشہ وارانہ ذمہ داریاں ادا کر رہی ہیں۔ انہاں سن لکھیا ہے کہ مودی دی جابرانہ میڈیا پالیسیاں دے ذریعے کشمیری صحافیاں کو مودی حکومت تے ترجمان دے طور دے اتے کام کرنے دے واسطے مجبور کیتا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 دے غیر قانونی بھارتی اقدامات کے بعد صحافیاں کو نشانہ بنانے وچ کئی گنا بادھا ہویا ہے۔ مودی حکومت مقبوضہ علاقے وچ میڈیا کو خاموش کرنے دے واسطے اوچھے ہتھ کنڈے استعمال کر رہی ہے۔ سچ بولنے دے اتے صحافیاں دے اتے سخت قوانین دے تحت مقدمات درج کیتے جانے ہیں۔ آصف سلطان فہد شاہ اور سجاد گل سمیت کئی کشمیری صحافیوں کو کالے قوانین دے تحت نظر بندی دا سامنا کرنا پہ رہا ہے۔ دوسرے پاسے مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت کو بے نقاب کرنے والے کشمیری صحافیاں اور میڈیا اداروں کو بدنام بھی کر رہی ہے۔ مودی دی ہندوتوا حکومت مقبوضہ جموں کشمیر وچ میڈیا کو دبا کے اپنے جرائم کو چھپانا چاہتی ہے، لیکن اس مقاصد وچ مودی حکومت کسی بھی صورت کامیاب نہیں ہو سکتی۔ مقبوضہ جموں کشمیر وچ آزادی صحافت تے حملہ عالمی میڈیا تنظیماں دے واسطے چشم کشا ہے۔